الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یضل بہ کثیرا ویہدی بہ کثیرا صدق اللہ العظیم۔ درود پاک پڑھو اچھی آواز نال، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ۔ بسط واجب الاحترام زینت محفل وارثان منبر و محراب علماء کرام، مہمانان گرامی، نعت خوان شیری لسان، حاضرین محفل، بانیان محفل، نقیب محفل، میرے بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، آج دی بابرکت محفل پاک حضور تاجدار ختم نبوت، دانائے سبل، مولائے کل، ختم الرسل، وجہ تخلیق کائنات، فخر موجودات، احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ عقیدت پیش کرن واسطے منعقد کیتی گئی۔ اللہ کریم دی بارگاہ اندر دعائے اللہ پاک تواڈا میرا آنا بھی قبول فرمائے۔ جنہ محفل دا اہتمام کیتا اللہ تعالیٰ سب دے مال، جان، رزق، عمر، عمل وچ برکتاں عطا فرمائے۔ جتنے مہمان تشریف لے آئے، نقیب صاحب حافظ اسد صاحب نے پڑھیا، جناب حافظ بلال مدنی صاحب، جناب استاذ الحفاظ والقراء قاری محمد اخلاق نقشبندی صاحب، اللہ تعالیٰ سب دے مقام و مرتبے اندر، عزت شہرت اندر برکتاں عطا فرمائے۔ جناب محترم ظہیر عباس صاحب میرے مہربان نے، آپ تشریف فرما نے، بزرگ مسجد امام صاحب اور دیگر علماء تشریف فرمان، میں اسماء تو واقف نہیں۔ جو مقدس کلمات میں تلاوت کرن دا شرف حاصل کیتا او دے ضمن وچ زیادہ لمبی تقریر نہیں، اج کل ہر شے مختصر ہوندی جا رہی تے تھوڑے وقت وچ بہتیاں گلاں میں کرن دا قائل ہاں تے مینوں آندیاں وی ہیں، ٹھیک ہے نا جی۔ اور میں اج کل بالکل تھوڑے وقت وچ، یعنی کہ تھوڑے وقت تو مراد 2 گھنٹیاں وچ جیڑی تقریر کیتی جاندی ہے نا وہ میں 45 منٹ وچ کر لینا۔ سمجھ آ گئی گل؟ اللہ تانوں سلامتیاں عطا فرمائے۔ جڑے مقدس کلمات میں تلاوت کیتے ہیں، جڑے گپاں آپس وچ لا رہے ہو نا، انہاں نوں ایک واری چپ کرا دیو۔ تواڈے آکھن تے چپ نہ کیتی پھر میں کرا لاں۔ بچیاں تو علاوہ وڈا بندہ کوئی نہ بولے، کیونکہ وڈیاں کولوں میں اج کل دعائے قنوت سن رہا ہاں۔ جڑا بندہ گپاں لاندا انہاں نوں میں پہلے پوچھدا تو دعائے قنوت سنا، پھر گپاں دی تینوں اجازت۔ پھر اس تو بعد دوجا سٹیپ پہ میں غسل دے سنتا سندا ہوں، کیونکہ فرض لوگ ہن پکا لینا۔ ہن ذرا توجہ نال، کیونکہ میں سجے کبے ویکھنا ہے، جس میرے وال توجہ نہیں کرنی پھر تے لین کی ہے؟ سمجھ آ گئی نا؟ پھر گپ لانی تے باہر چوک جا کے لانا۔ ایتھے تے اللہ دے رسول دی گل سننی، یا صاحب دی سننی، یا حضور دی آل دی سننی۔ میں جو کلمات تلاوت کیتے اللہ کریم نے ارشاد فرمایا یضل بہ کثیرا ویہدی بہ کثیرا۔ سادہ سادہ ترجمہ، پنجابی چ ترجمہ رب فرماندا ہے، یہ قرآن ہے نا جڑا میرے مصطفیٰ کریم علیہ السلام تے نازل ہویا، اللہ فرماندا ہے اینو پڑھ کے کئیاں گمراہ ہو جانا تے کئیاں ہدایت پا جانی۔ ہن قرآن پڑھ کے کوئی گمراہ ہوئے، ظاہر ہے میں تے ترجمہ کر دیتا، تسی ایک باری حیران تے ہوئے ہوگے نا کہ بھئی یہ کیویں ہو سکتا ہے، لیکن قرآن آکھ رہا ہے۔ قرآن دا کمال ہے کہ قرآن اپنی وضاحت آپ کرتا ہے۔ ہن دی وضاحت اگے قرآن نے کیتی کہ گمراہ کون ہوئے گا۔ اللہ دا کلام اپنی وضاحت کر رہا ہے، وَمَن يُضْلِلْ فَلَن تَجِدَ لَهُ وَلِيًّا مُرْشِدًا۔ قرآن دس رہا ہے کہ گمراہ وہ ہوئے گا جدا مرشد کوئی نہیں ہوئے، جدا راہ بر کوئی نہیں، جدا راہ نما کوئی نہیں۔ وہ قرآن نو پڑھ کے بھی گمراہ ہوئے گا، وہ اونج بھی گمراہ ہوئے گا۔ اور پھر
وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ، اللہ فرماندا میں ادے شفا تے رحمت نازل کیتی للمؤمنین، ایمان والیاں واسطے، بے ایماناں واسطے نہیں۔ ہدل للمتقین، ہدایت بھی ادے وچ لیکن متقیاں واسطے، پلیتاں واسطے نہیں۔ سمجھ آ گئی؟ ہن کئی لوگ قرآن پڑھن گے، قرآن پڑھ پڑھ کے معاذ اللہ، اللہ معاف فرمائے، نبی تو دور کرن دی کوشش کر دیں، قرآن دور کرن نہیں آیا۔ عطائے رسول فی الہند خواجہ معین الدین چشتی اجمیری، انہاں پتہ کیتا بھئی ہندوؤں دا سب تو وڈا مندر کتھے جتے زیادہ تعداد وچ ہندو جاندے ہیں، دسیا گیا فلاں جگہ تے اودے راہ وچ بہ گئے۔ اے نہیں آکھیا بھئی اوے آؤ دین دی گل سنو، نہ کسی دا بوا نہیں کھڑکایا بھئی مسجد میں دین کی بات ہو رہی ہے، نہ نہ، رستے چ قرآن لے کے بہ گئے۔ جڑا ہندو لگے نا جدو کان چ قرآن دی آواز جائے نا، کھلو کے پوچھے بابا کی پیا پڑھدا ہے؟ حالانکہ قرآن عربی چ نازل ہویا تے قرآن عربی چ پڑھیا جا رہا ہے، ہن جڑا اتھے سنے نا وہ مجبور ہو جائے اتھے ہی کھلو جائے۔ میں کہا کوئی آکے نا ٹور یار اگے، آکے نہیں یار یہ بڑا سواد آ رہا ہے، پتہ نہیں بابا پڑھدا کی، اچھا پتہ بھی نہیں پڑھ کی رہا تے نالے سواد بھی آ رہے ہیں۔ تے خواجہ معین الدین فرماندن میرے کول پوچھو نا میں کی پڑھ رہے ہیں، کی پڑھ رہے ہو؟ فرماندن میں اللہ دا قرآن پڑھ رہے ہیں، مصطفیٰ کریم تے نازل ہونے والی کتاب پڑھ رہے ہیں۔ جدو سن دن نا آدن پھر بس بابا ہن بیٹھے ہیں تیرے کول، سنا پھر رب دا قرآن۔ تے جدو معزوز ہوندن آدن بس آج تو بعد گرنتھ نہیں پڑھنی، پڑھا کلمہ، آج تو بعد سونے دا قرآن ہی پڑھنا، کیونکہ مرشد مل گیا نا، راہبر مل گیا نا، رہنما مل گیا، راہ زن نہیں راہبر۔ آج تے راہبر دی صورت وچ راہ زن نے۔ پراڈو والے نو سلام نہیں جپے مار کے ملنا، دیکھو ماڑا بندہ اگے آن لگا تو انہوں انج کر لینا۔ اسی ایسے پیران دے قائل نہیں، ایسے پیر نو او کوئی آدھا نا جتی دی ٹھوکر تے، میری جتی بڑی قیمتی ہے، میں او دی ٹھوکر تے بھی نہیں رکھدا۔ سمجھ آ گئی ہے؟ گل اے کہ اسی بزرگاں دا احترام کردے ہیں، جنہاں محنتاں کیتیاں اسی انہاں دے قائل ہاں، لیکن جڑے آج کل بنے پھر دن نا جنہوں ویکھو اٹ پٹو پیر، میں ایک جگہ تے آکھیا اٹ پٹو پیر، تے ایک بندہ آکھن لگا جڑے اٹ دے اوتے دو بیٹھے نو بھی گنو، تھلے والا تے بعد وچ گن۔ گل اے کہ ساڈے کول بھی او آدھے نے کہ بھئی جدوں تک لالچی جیندا ہوے ٹھگ بھکھا نہیں مردا، تے جدوں تک جاہل ہے تے پیر بھکھا نہیں مردا۔ خدا نو منو، پیراں نو اینا ہی منو جننے کہ ہیں۔ سمجھ آ گئی نا؟ اج جنہاں چیزاں دی ضرورت ہے انہاں چیزاں نو سمجھو، حضور دی عزت و ناموس تے پیرا دیو۔ سمجھ آ گئی نا میری گل دی؟ اور سب تو پہلی چیز، میں پھر اگے چلنا، سب تو پہلی چیز ماں پیو دا ادب کرو۔ جس چارپائی تے ماں باپ بیٹھے ہون اس پاسے لتاں نہ کرو، بلکہ بعض بزرگ تے آدن ماں باپ تھلے ہون نہ کوٹھے تے بھی نہ چڑھو۔ اس قدر احترام دسیا گیا۔ پیر نو ویکھو ثواب لبسی، لیکن ماں پیو نو ویکھو حج دا ثواب لبسی۔ ماں پیو نمازی خدا نہ خواستہ نہیں بھی، اللہ تعالیٰ ہر ایک نو نماز دی توفیق دے، نہیں بھی نمازی ہوکا چھکدا پیا ہوئے پیار نال ویکھ لے تیرے کھاتے چ حج دا ثواب لکھ دیتا۔ اتنیاں برکتاں نے، اتنیاں برکتاں۔ حضور علیہ السلام تشریف فرما نے، نبی کریم علیہ السلام سینے دا بٹن کھولیا، کھول کے نا آکھن لگے مینوں اج نا یمن والو محبت دی ہوا آ رہی، یمن والو محبت دی ہوا آ رہی۔ پھر نال ہی حضور علیہ السلام نے فرمایا بخ بخ واہ واہ، بخ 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 واہ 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 واہ، واہ ویس واہ ویس واہ ویس واہ ویس۔ صحابہ عرض کی تھی یہ اویس کون ہے؟ ایک دوجے نے پوچھا تو اویس تواڈے چوں کوئی جان دے؟ سارے آکھیا سی تے نہ ہی پہلی باری سنے۔ حضور علیہ السلام نے توجہ فرمائی، فرمایا مینوں پوچھو اویس کون ہے؟ آقا کون ہے اویس؟ فرمایا وہ میرا اس کلمہ پڑھیا ہے، میرے نال محبت بڑی کردا ہے، ایتھے کدی مدینے آیا ہی نہیں۔ حضور نال محبت کرنے والا بندہ ہوئے تے سرکار ظاہری حیات وچ آپ دی موجود ہوئے تے پھر مدینے نہ جاوے۔ ہن سوال کیتا صحابہ آقا تواڈے نال محبت بھی بڑی کردا ہے، کلمہ بھی پڑھیا، پھر ایتھے کیوں نہیں آندا؟ فرمایا جس وجہ تو نہیں نہ آندا اوہی تے گل اودی چنگی لگی۔
یہ تے گل چنگی لگی. آقا کیوں نہیں آندا؟ فرمایا دی ماں ہے بڈھی، اکھاں تو نابینی، ہر ویلے اس بڈھی دی خدمت کردا ہے. ڈر دے مارے مدینے نہیں آندا. اما مر گئی تے خدا نو کی جواب دیاں؟ یہ اللہ نو بھی ادا پسند، اللہ دے رسول نو بھی پسند. تے آقا کریم علیہ الصلوۃ والسلام نو صحابہ عرض کیتی آقا واہ واہ کیتی جے، یہ کس وجہ تو؟ حضور علیہ السلام نے فرمایا وہ جدو ماں دی خدمت کردا ہے نا، جس وقت ماں دی خدمت کردا ہے نا تے پھر او بڈھی دعا دیندی، عرشاں تے خدا واہ واہ کردا ہے، فرشاں تے مصطفیٰ واہ واہ کر چھڑ. ہن کس گل تو واہ واہ ہو رہی؟ ماں راضی ہے، ماں راضی. میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام نے آکھیا، آپ نے فرمایا عمر اور علی، صدیق اکبر بھی موجود نے، لیکن حضرت عمر اور حضرت مولا علی نو بلایا. میرے ول ویکھنا تسی ذرا. نبی علیہ الصلوۃ والسلام نے حضرت عمر اور حضرت علی نو بلایا، فرمایا اے میرا کرتا لے لو، لا دیتا. تواڈے وچوں کسی نو اویس مل جائے انہوں نالے میرا سلام دینا، نالے دس دینا کہ حضور فرماندے سن میری امت دی بخشش دی دعا کر. یہ آکھن دی کی ضرورت ہے؟ نبی او نبی جڑا انج ویکھے تے قبلے بدل جان، اشارہ کرن تے چند کلیجہ چیر کے قدمہ چا جائے، انگلی اٹھان تے ڈوبیا سورج پلٹا دین، پتھر پانی تیر کے آ جائے، درخت چل کے آئے، تے جنہاں نو رب آکھے والا سوف یوتی کا ربو کا فتردا، سجنا اتنا عطا کراں گا تو خدا دیاں عطاواں تے راضی ہو جائے. تو اس محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا عمر اور علی تواڈے چوں کسی نو اویس مل جائے انہوں میرا سلام بھی دینا، نالے آکھنا حضور فرماندے سن میری امت دی بخشش دی دعا کر. یہ امت دی بخشش دی دعا صحابی نو فرمایا کہ تابی نو آکھنا کر. کیوں؟ یہ تعلیم امت ہے. حضور علیہ السلام نے 14 صدیاں پہلے دسیا رب انہاں دیاں دعاواں رد نہیں کردا جنہاں دیاں ماواں راضی ہوں. کوئی بندہ پریشان ہوئے، ماں ناراض ہوئے، ابا ناراض ہوئے تے پیرہ نو جا کے آکھے جی دعا کرو پریشان بڑا. پیر دا حق بندا ہے پہلے پوچھے ماں باپ زندہ نہیں؟ جے زندہ نے کیا راضی نے؟ جے ٹر گئے تے کیا تیرے تو راضی گئے؟ پیر وہ ہوندا جی دی پیروی کیتی جائے. تو جس تانوں راہ طریقت اور شریعت تے چلانا ہے، جے آپ ہی اودے تو تھڑ کے ہویا تانوں کی چلانا؟ سمجھ رہو نا میری گل؟ اگر کوئی ایسا بندہ نہیں ملتا، نیک لوگ آج بھی موجود نے، یاد رکھنا بڑیاں بڑیاں ہستیاں موجود ہیں. حکم یہ کہ جی بیعت کرنی تلاش کرو، جتھے دل کھلوے وہ دی بیعت کرو، لیکن شریعت مطہرہ دا پابند ہو. اسی کی ویدے ہیں جس چنگیاں مندریاں چاڑیاں ہونا سی آدھے کوئی چنگا ولی لگتا ہے. حالانکہ 4.5 ماشے تو گھٹ انگوٹھی پان دی اجازت ہے، وہ بھی چاندی دی، وہ بھی ایک جنہ دی ساری انگلاں بھریاں وہ پیرے طریقت رابر شریعت کتھوں آ گئے. جی سجی داڑھی منی ہوگی وہ پیرے طریقت رابر شریعت کتھوں آ گئے. میں ایک بڑا وڈا پیر، میں نام نہیں لینا، اتنے بیٹھے انہوں نے مرید نے آخیا جی میں بڑا پریشان ہاں. وہ پیر صاحب پہلے پراپرٹی ڈیلر کو بیٹھے سن وہ گھر، تو وہ پراپرٹی ڈیلر نو آخر میرا فلانا پلازا نہیں وکدا پہ، اللہ دا نام ہی میری مدد کر. اتوں مرید آ کے میری پریشانی ہے جی حل کرا دیو. میں دل چ آخیا پیر آپ پھسیا پیا، تینوں کتوں کڈے گا؟ بھئی اتنی جہالت بھی نہیں ہونی چاہیے کہ اسی رب تو بھی بڑے منن لگ جائیے معاذ اللہ. یہ یاد رکھنا حقیقی مددگار خالق کار ساز اللہ ہے. یہ ذہن وچ رکھ لینا. اللہ نے اپنے پیاریاں نو طاقتاں ضرور دتیاں پر جنہاں نو دتیاں نو نہ مان. اب میرے جے نو تسی ولی بنا دیو تے میں بھی بن جاواں، واہ بھائی واہ کیا بات. میرے کول ایک فیملی آ گئی پوری، آکھن جی بیعت کرنی. میں کہا ہاں ٹھیک ہے، تسی بڑی بزرگ ہستیاں، میں 2-4 درباراں دے نام ہی لے آستانے جنہاں نو میں بہتر سمجھیا. انہاں آکھے جی سی تواڈی بیعت کرنی. میں کہا اللہ دا نام جی میرے تو بلاؤ، مینوں مولوی رہن دیو، پیر نہ بناؤ. اللہ تعالیٰ اسانو نیکی دی توفیق عطا فرمائے. میں تے اپنے واسطے دعا کردا جو لوگ مینوں سمجھ دے انشاءاللہ میں انج دا بن جاواں. بڑی گل تو اللہ تعالیٰ صدقہ حضور دی رحمت دا سارے نو تانوں اپنی حفظ و امان وچ رکھے. کدی کدی سچیاں کریے تے لوگ گھورن لگ جاندے نے تے مینوں ککھ پرواہ نہیں انہاں گلاں. کئی ہوندے نے پتہ نہیں دوجی واری سدن گئے یا نہیں.
تے مینوں تے پتہ ہی انہاں کو پوچھ لو بعد وچ لگا بھی 37 دی ڈیٹ ہے، میں تے ڈائری 36 لکھی سی۔ یہ تو مینوں بلال نے دسیا جی، اینے دسیا سلمان نے کہ 37 جانا ہے۔ میں کہ چلو ہن بھاویں 37 دی جاتے 38 بھی لے جو اسی حاضر۔ ماشاءاللہ کیا بات ہے، دیکھو 39 والے بھی ہو سن، چلو اسی لگ کے تے آئے ہیں۔ تو گل اے میرے مصطفیٰ کریم علیہ السلام نے، میں اگے وچ ایک گل کیتی کہ صدیق اکبر بھی ہیں، حضور علیہ السلام نے سیدنا فاروق اعظم اور سیدنا مولا علی نو فرمایا کہ اے کرتا رکھ لو، جنوں ویس مل جائے سلام بھی دینا، کرتا بھی دینا، تے نالے میری امت دی بخشی دی دعا کرانا۔ ایک تے سرکار دس دیتا، حضور نو پتہ سی ادو صدیق کو نہیں ہونا، جدو اویس نال ملاقات ہونی، اے ہونی عمر اور علی دی، اے حضور نو پہلے پتہ سی۔ آقا پردہ فرما گئے، صدیق اکبر دا دور خلافت آیا، پردہ فرما گئے، فاروق اعظم دا دور چل رہا ہے، حج دے ایام آ گئے، مکے ٹر گئے، مولا علی بھی نال تے دیگر صحابہ بھی حج دے دن اتھے جا کے قافلے کٹھے ہونے شروع ہو گئے۔ حج دے دن شروع ہونے تو کچھ دن پہلے قافلے کٹھے ہو رہے ہیں، حضرت عمر ممبر تے بیٹھ رہے ہیں، کچھ واضح و نصیحت کر رہے ہیں، مسائل تے گفتگو ہو رہی، کہ قافلے جدو آنے شروع ہوئے نا، پوچھا کوئی یمنی چو بھی آیا ہے؟ ایک بندے ہاتھ کھڑا کیتا، جی اسی یمنی ہاں۔ فرمایا ذرا کھڑا ہوئے نا، وہ بندہ کھڑا ہو گیا، فرمایا اویس نو جانتے ہو؟ انہیں آکھا جی 22 لاکھ مربع میل دا فاتح جدے کول زلزلے ڈرن، شیطان ڈرے، اگ ڈرے، دریا ڈرے، ایڈا وڈا بندہ تے اویس دا پیا پوچھتا کہ تانوں اویس نال کی کام؟ فرمایا تینوں پتہ ہے اویس دا لیول کی ہے؟ اگوں اس آکھیا او تے دیوانہ ہے، اے پنجابی جی میں جھلا آکھ دے، او تے جھلا دیوانہ کی مطلب؟ آکھے وہ ایڈا سادہ بندہ، بچے انہوں پتھر مار دیں، اگوں آدھا پیڈے وٹے نہ مارو وضو ٹوٹ جاندہ ہے، اے مٹی دے ڈھیلے مار لیا کرو، توڑا بھی کام بن جائے، میرا بھی وضو قائم رہے۔ اتے اتنا سادہ بندہ محفلہ پسند نہیں کردا، تنہائی پسند ہے۔ حضرت عمر آکھے اچھا جان دے ہو یار کیڈا وڈا بندہ عمر خلیفہ ثانی میرے نبی دا جانشین، میں نے شعر تے پڑھنا پہ رہا ہے کیونکہ میں ابو بکر صدیق دا بھی نام لیا، حضرت عمر دا بھی نام لیا، سبحان اللہ ذرا ڈھیلی ہوئی ہے، ایک شعر پڑھ کے میں ذرا کہ نام آنے سے نام آنے سے ابو بکر عمر کا لب پر کیوں بگڑتا ہے، اوے کیوں بگڑتا ہے، وہ پہلو میں سلائے ہوئے ہیں، کیوں بگڑتا ہے، وہ پہلو میں سلائے۔ سارے میرے نال رل کے پڑھو ہن پتہ لگے بھئی سنی کیڑا، باقیوں دا تے مینوں پتہ نہیں، میں صرف سنی ویکھنا چاہتا۔ لو مدینے کی تجلی سے لگائے، لو مدینے کی تجلی سے لگائے ہوئے ہیں، دل کو ہم مت لائے انوار بنائے ہوئے ہیں، کشتیاں کشتیاں اپنی کنارے سے لگائے ہوئے ہیں، کیا وہ ڈوبے جو، اوے کیا وہ ڈوبے جو محمد کے ترائے ہوئے ہیں، کیا وہ ڈوبے جو محمد کے ترائے اللہ علیہ وآلہ وسلم۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام دے غلاموں، جناب فاروق اعظم نے فرمایا اچھا اے دسو اویس نو ویکھیا جے؟ انہاں کیوں ساڑے نال آیا؟ جس وقت آکھیا نا ساڑے نال آیا، حضرت عمر ممبر تو تھلے ہوتا، فرمایا کتھے اویس؟ انہاں کیوں عرفات ہی لوگاں دے اٹھ چرا رہے، اسی تو خطبے سن رہے ہیں۔ حضرت عمر نے مولا علی بلایا، جلدی کر علی کو کرتا لے آؤ، چلیے اویس آ گیا جی۔ جناب فاروق اعظم اور جناب مولا علی رل کے یوں نکلے نا حرم وچوں، دیوار نہ لگ کے بلال رو رہے ہیں۔ حضرت عمر رک کے پوچھا تو کیوں رو رہے ہیں؟
آکھن لگے حضور دے نا تے بڑیاں ماراں کھادیاں، اگ دے انگارے برداشت کیتے، کنڈیاں تے لیٹیاں، تپدی ریت برداشت کیتی۔ ویکھنا چاہنا وہ عاشق جنوں مدینے دا تاجدار یاد کردا سی، اجازت ہے میں بھی اودی زیارت کر سکدا؟ انہاں آکھیا آؤ نال تشریف لو، تینوں رل کے گئے، مختصر کر تریوے رل کے پہنچے۔ جو ہی پہنچے نا حضرت وہ ویسے کرنی عبادت کر رہے، پیچھے آ کے تریوے ہستیاں بہ گئیاں۔ ہن محسوس تے ہو جاندا نا، بندہ نماز پڑھدا ہے کوئی پچھو آئے پتہ لگ جاندا بے کوئی نہ کوئی آ گیا، آٹھ محسوس ہو جاندی۔ ہن ویس کیونکہ میں فلاں یا کسی نال اس طرح بیٹھنا گپ شپ پسند نہیں سن کردے، آدن با میں تنہائی ٹھیک ہے، اپنا مزاج سی انہاں دا۔ انہاں محسوس کیتا کوئی آیا ہے، انہاں نماز پڑھی نا، 2 رکعتاں سنیاں جتنیاں بھی پڑھ کے سلام پھیریا نا تے جلدی نہ لگلیاں نیند دیتی۔ انہاں ہن محسوس کیتا بھئی ہن جنیاں پڑھنیاں سن بینے تک ٹر جان گے، لیکن وہ کوئی نہ گئے، ہن سلام پھیرا نال ہی پھر نیند دیتی۔ حضرت عمر سامنے آ کے بیٹھ گئے، بھئی ہن ذرا سلام پھیرنا پھر گل کر دے۔ ایک پاسے سلام پھیریا، دوجے پاسے پھیرن لگے۔ حضرت عمر آکھیا او جوانا ہن اگلیاں تاں نیتیں ساڈی بھی سن لیں۔ انہاں توجہ کیتی، حضرت عمر نے فرمایا جناب دا کی نام ہے؟ انہاں کیا انا رائی، میں چرواہا۔ کہ نہیں نہیں اسی تہاڈا نام پوچھیا۔ اگوں ویسا کیا انا عبداللہ، میں اللہ دا بندہ۔ مولا علی فرمایا عمر ذرا ہٹو نا، اس تانوں پھڑائی نہیں دینی، دے نال میں گل کرنا۔ حضرت علی اگے آ کے آکھیا اوے او نام دسنا جڑا اماں رکھیا ہے۔ بس ماں دا لفظ آیا تے عاشق تے ایک رکت جی تاری ہو گئی۔ ہن ماں پردہ کر گئی سی نا، ہن کیفیت اور سی۔ رو کے آکھیا میں اویس، میرا باپ فلاں، میرا دادا فلاں، میرا پردادا فلاں، میں یمن دے علاقے کرن دا رہن والا، دسو میرے نال کام کی۔ 4 نسلاں گنا دیتیاں، پوری لوکیشن دیتی تے پھر آکھیا کی کام ہے؟ حضرت عمر نے آکھیا میں عمر ہاں، اے علی ہے، اے بلال ہے، اسانو حضور بھیجیا ہے، اے سرکار دا کرتا ہے تے سرکار فرماندے سن اویس ملے انہوں میرا سلام دینا، نالے امت دی بخشش دی دعا کر۔ نالی اویس جدو امت دی بخشش دی دعا دی گل سنی نا، آکھن لگے تانوں بھلیکھا نہ لگا ہوئے، اویس کوئی اور نہ ہوئے، کتے میں تے کتے حضور دی امت دی بخشش دی دعا۔ انہاں آکھیا بھئی تواڈے جسم تے کدرے درم جتنا چٹا نشان ہے؟ حضرت اویس فرمایا وہ تے ہے۔ حضرت فاروق اعظم نے فرمایا اے حضور تیری نشانی دیتی سی۔ اچھا حضرت اویس نے کہا چلو ٹھیک ہے، ہن مہربانی کرو، تسی بڑیاں وڈیاں ہستیاں، میں تے تواڈے مقابلے چ کچھ بھی نہیں، تے مینوں ذرا تنہا چھڑ دیو۔ حضرت عمر آکھیا ایڈا سوکھا کیویں چھڑ دئی؟ انہاں آکھیا تینوں کی پتہ، نبی دا جیڑا عاشق جس مقام تے ہووے، جس جگہ تے بھی بیٹھا ہووے، ہر عاشق مدینہ مدینہ کردا ہے۔ اساں اپنے کنی سنیا، اکھاں نال ویکھیا، مدینے دا تاجدار مدینے بہ کے اویس اویس پیا کردا سی۔ مدینے دا تاجدار اویس اویس پیا کردا سی۔ ہر عاشق دی خواہش ہے جی کردا اے میں او وطن وکھاں جتھے ماہی نے زندگی گزاری ہے، او حجرہ وی عرش مولا جتھے رب نے کتاب اتاری ہے۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ اور یاد رکھنا میرے آقا کریم تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ نے دسیا جیڑا ماں باپ دا خدمتگار ہے او اللہ دی نگاہ وچ بھی ہے، مصطفیٰ دی نگاہ وچ بھی ہے۔ آج کل دی جڑی نوجوان نسل ہے نا، وہ واسطے بہت ضروری نے چیزاں۔ اس وقت احساس نہیں ہوندہ جدو آپ چھڑے ہوں، کہ جدو آپ ابے بن جان نا پھر احساس ہوندہ ہے کہ جی میں اساں کیتا نا انجونا ساڑے نال بھی اگو ہو رہے ہیں۔ عربی دا معقول ہے کما تدین تدان، انگلش چاہتے نے ٹٹ فار ٹیٹ،
تے اردو چاہتے ہیں جیسا کرو گے ویسا بھرو گے، تے پنجابی چاہتے ہیں جو بویا سو کٹنا. ہوں تو سمجھ آ گئی جی. اور بھی کوئی پٹھان بیٹھا تو پشتو بھی دس دے. گل یہ کہ ذہن چ رکھ لینا اے دنیا مقافات عمل ہے. مولانا روم نے ایک آیت لکھی کہ ایک نوجوان دی بیوی آکھے کہ تیرا ابا بڈھا ہو گیا ساری رات کھگدا ہے، یا گھر وچ اینو رکھ یا مینوں رکھ. وہ بیوی دی محبت ہی چاہ کے انہیں ابے نو آکھیا ابا جی مہربانی کرو ہن گھر وچ گزارا نہیں ہوندا. ابے آکھے جی پتر میں حاضر ہاں تسی انشاءاللہ خوش رہو مینوں جتھے آکھ میں ٹر جانا. انہیں پیو نو نپیا کمبل لیا. مولانا روم لکھ رہے ہیں کمبل لے کے جنگل وچ لے جا رہا تے نکا جا بچہ ہودا یعنی بابے دا پوترا تے اس جوان دا پتر. اس آکھیا ابا میں بھی نال آنا. اس آکھیا ٹور. وہ گئے جناب جنگل وچ ایک جھگی بنا کے ابے نو آکھیا ابا ایتھے ہی رہنے اے کمبل. تے آپ واپس جان لگا کہ گئے بگائے آواں گا تیری ملاقات میں. واپس جان لگا. مولانا روم فرماندے جو نکا جا بچہ سی نا پوترا بابے دا اس دادے کول کمبل لے کے انہوں پاڑیا ادھا دے کے تے ادھا اپنے موڈے تے رکھ لیا. او دے پیو پوچھیا پترا دادے کول کمبل لے کے ادھا ادھا کیوں کیتے؟ اس آکھیا ابا اج تو اپنے ابے نوں چھڈن آیا تے کل میں وی تینوں چھڈن آنا میں کمبل دا بندوبست اج ہی کر کے جا رہا. اتنی گل سن کے نوجوان پیو دے قدماں وچ پے گیا. فوری طور تو اس آکھیا ابا جی مینوں معاف کر دیو. فوراً واپس لے کے آیا. دا بیوی نوں رہنا ہی رہ میرے ابے ایتھے ہی رہنے تے پھر وہ بھی ٹھیک ہو گئی. یعنی طریقہ ہے سیٹ کرن دا لیکن کون کرے؟ اج کل دا معاشرہ ایسا ہے نا. اے گل ہے ویکھے نا بزرگ بولن گل کیتی نے نا بالکل ٹھیک کیتی. اے ویکھ اللہ تعالی جرت اور حوصلہ عطا فرمائے اور ساڈیاں ماواں بہناں بیٹیاں نوں وی ایک قدر نصیب فرمائے کہ بزرگاں دی عزت بزرگاں دا مقام عزت کی ہے مرتبہ کی ہے مقام کی ہے. جس وقت آپ پتر عزت کرے گا نا آپ بیٹا عزت کرے گا اور کر کے دسے گا تو پھر بیوی نوں بھی پتہ ہوئے گا بھائی پیو دی بڑی عزت کردا ہر گل برداشت کر سکدا ہے لیکن ابے دے خلاف کوئی گل کیتی نے برداشت نہیں کردا. اسی موقع دینے تے پھر اگوں انج ہی ہوندا. سمجھ آ گئی میری گل دی؟ میرے مصطفیٰ کریم علیہ السلام مکہ فتح ہویا نا تے حضرت صدیق اکبر حضور دے نال سن. یکدم ویکھیا ابو بکر کوئی نہ. حضور فرمایا ابو بکر کدھر گئے؟ آقا ہونے ایتھے سن. تھوڑی دیر ہوئی نبی نے باپ دی انگلی نپی تے لے آ رہے بزرگ باپ. حضور علیہ السلام نے فرمایا ابو بکر کدے گئے سو؟ عرض کیتی جدو ہجرت کر کے مکہ تو مدینہ گئے سن میں دعا کیتی سی یا اللہ میرے باپ نو اودوں تک موت نہ دینی جب تک کہ مصطفیٰ دا کلمہ نہ پڑھ لے. اج میں جلدی جلدی ابے انہاں لے آیا. اگو حضور علیہ السلام فرمایا ابو بکر بڈھے باپ نو تکلیف کیوں دیتی ہے؟ تو میں دسدا میں تیرے گھر جا کے تیرے باپ نو کلمہ پڑھا کے. ایک حضور علیہ السلام ایک گلی چ گزرن اگے یہودی چل رہا ہے تے یہودی دی سفید داڑھی آہستہ آہستہ کھوندا چکیا ہولی ہولی جا رہا ہے تے صحابہ کرام نال ہیں. عرض کیتی یا رسول اللہ ذرا تیز لگو. فرمایا کیوں؟ آقا کہ یہودی. فرمایا او دی داڑھی دے وال چٹے چٹیاں والاں دا خدا بھی حیا کردا ہے. اس بابے پلٹ کے ویکھیا اس آکھیا واہ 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 کمال ہو گئی سونیا کلمہ پڑھا. حضور علیہ السلام نے کلمہ پڑھایا تے صحابہ پوچھا بابا مبارک ہو بھی پچھلی عمر اللہ تعالی ایمان نصیب کیتا تے کی محسوس کیتے؟ آکھن لگا میں اور کی محسوس کرنا سی. میں آکھا کلمہ نہیں پڑھیا تے نبی ایڈی عزت دے رہا کلمہ پڑھاں گا تے اسلام کتنی عزت دے. اسلام آیا عزتاں دین واسطے. یہ ذہن وچ رکھ لینا. ایک دن حضور علیہ السلام جیرانہ دے مقام تے تشریف فرما نے. صحابہ فرماندے نے اسی بیٹھے ہیں گوشت تقسیم کر رہے ہیں. حضور علیہ السلام ایک مائی آ گئی بڈھی جی. آقا کریم علیہ السلام نو ویکھ کے جلدی نال کھڑے ہو گئے. نبی پاک علیہ الصلوۃ والسلام کھڑے ہو گئے تے او مائی جدو آئی سرکار ملے اس متھا چومیا. حضور علیہ الصلوۃ والسلام دے کدی رخسار چومے کدی ہاتھ چومے. پھر سرکار اپنی چادر اتاری مدثر دی چادر اتار کے فرش تے بچھا دیتی. بی بی چادر دے اوتے آ گئی. وہ بڈھی جی مائی اسی آکھیا مٹی دے بھرے پیر حضور دی چادر تے لے کے آ گئی. سرکار انہوں اما اما کرن. اسی آکھیا بھئی حضور سانو دسیا میری ماں 6 سال دی عمر دنیا تو پردہ کر گئی سیدہ آمنہ. یہ جی ماں ہے اج تک سانو حضور نے دسیا ہی ادن اسی وچ نہیں بولے. کیوں؟ اسا سرکار نو ادب کردے ہیں ویکھیا. اسی آکھیا حضور جس مائی دا ادب کر رہے نے کوئی مائی عام مائی نہیں. یہ بعد وچ پوچھاں گے بی بی کون ہے. فی الوقت صحابہ چپ رہے کچھ گلاں کیتیاں. صحابہ فرماندے جدو حضور ول ویدی سرکار نظراں چکا لین
وہ سجے کبے ویکھے حضور تاں دی زیارت کر دیں، پھر وہ سرکار ول ویکھے سرکار نظراں چکا لیندے، اتنا احترام کیتا۔ پھر اس جدو جان لگی سرکار کھڑے ہو گئے، دروازے تک چھوڑ کے آئے، تحائف دیتے، انعامات دیتے۔ وہ بی بی جدو تک نظراں تو اوجل نہیں ہوئی سرکار واپس نہیں آئے۔ صحابہ فرماندے جدو حضور بیٹھے نا تے اسی پوچھیا کہ مائی کون ہے؟ حضور فرمایا تسی نہیں جان دے؟ آقا اسی نہیں جان دے، تاں ہی پوچھیا۔ حضور فرمایا مینوں دودھ پلان والی حلیمہ سعدیہ سی، یہ حلیمہ سعدیہ سی۔ صحابہ فرماندے نسا کہ اچھا یا رسول اللہ حلیمہ سعدیہ سی۔ تے پھر جس دائی تا اتنا احترام کیتا ہے، یہ مائی آمنہ ہوندی تے مصطفیٰ کتنا احترام کرتا۔ ہن آقا کریم علیہ الصلوۃ والسلام نے آداب دسے۔ صدیق اکبر نو آکھیا تیرے باپ نو تو من دستا، دائی حلیمہ دا احترام کر کے دسیا، ماں دا مقام کی تے بیٹی دی قدر و منزلت۔ میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام شہزادی سیدہ طیبہ طاہرہ فاطمہ سلام اللہ علیہا دے گھر آن آدن لا دیے جڑی رکھی سکی رل کے کھائی۔ تے جدو نبی علیہ السلام سفر تے جان بی بی پاک دے گھر آن، سفر تو واپس آن، پھر گھر آن، اور جدو سیدہ تشریف لیان سرکار کھڑے ہو گئے، متھا چوم کے آکھن شممت ریحا فاطمہ، فاطمہ میں جدو تیرا متھا چومنا مینوں جنت دی خوشبو آ جائے۔ اس قدر میرے مصطفیٰ کریم علیہ السلام نے دسیا۔ اور ہن اگلی گل بہن دا مقام، یہ میں تقریر ختم کر دیں۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام دی سکی بہن کوئی نہیں سی، کلے ہی سن، نہ بھائی نہ بہن۔ نبی کریم علیہ السلام دی ایک رضائی بہن سی، حضرت حلیمہ دی بیٹی جدا نام سی حضرت شیمہ۔ ان ویسے میری طرف اجازت ہے، کوئی جانا چاہتا بالکل چلا جائے، میں تو روکاں گا نہیں۔ جڑے بیٹھے ہو ذرا ذوق نال میری گل سننا۔ حضرت شیمہ ایدی شادی ہوئی سی قبیلہ بنو حوازن وچ۔ مکہ فتح ہویا، رسول کریم علیہ السلام جدو واپسی دا ارادہ کیتا مدینے جانے کے رستے چ قبیلہ سی بنو حوازن آباد سی۔ انہاں کیا او مسلماناں ایتھوں لگنا جے ساریاں جنگاں انہاں جیت لئیاں تے وہ ساڈے تے ہیوی ہو جان گے جی، لہٰذا اسی زیادہ بندے ہاں، ساڈا قبیلہ بھی بڑا مضبوط ہے، واپسی تے انہاں تے حملہ کر کے فتح حاصل کریے تاکہ ساڈی پورے عرب تے دھاک بہ جائے۔ انہاں صلاح کیتی، ادھروں مسلماناں دا لشکر واپس آ رہا ہے، انہاں یک بارگی حملہ کیتا، مسلماناں کو جوابی کاروائی کیتی، انہاں دے بھی بندے مارے گئے، ادھروں مسلمان بھی شہید ہوئے، لیکن اللہ نے مسلماناں نو فتح دیتی۔ 6000 مرد تے عورتاں قید کر کے رسول کریم مدینے لے گئے۔ اے سی غزوہ حنین۔ کی سی؟ غزوہ حنین۔ مدینے لے گئے حضور علیہ السلام، انہوں نے جا کے قید کر لیا، جنگی قیدی بنا لیا۔ انہوں نے پتہ کیتا بھی بندے آزاد کیویں ہون گے، پتہ کیتا، انہوں نے کہا فدیہ دیو، جڑا قیدی فدیہ دے گا آزادی ہو جائے گی، چندہ کرو جی، چندہ کیتا، چندہ کردیاں حضرت شیمہ دی جدو واری آئی، کیونکہ اس قبیلے دی نو سی، انہوں نے کہا بھی قید کرنے والا کون، اختیار کدے کول، انہوں نے کہا محمد کو صلی اللہ علیہ وسلم۔ آکھن لگے مکے دے رہن والے جی او قریشی، انہوں نے کہا ہاں۔ شیمہ کہا پھر انج کرو، مینوں انہاں کول لے جاؤ، مال جڑا کٹھا کیتا جے لوگاں دا واپس کر دیو، مینوں لے جاؤ، 1 روپیہ نہیں لگن دیاں گی، سارے بندے آزاد کرانا، سارے بندے میں آزاد کراواں گی۔ سکی بہن نہیں ہے حضور دی، کتنے مان نال آکھیا سی۔ جنہ جنہ دیاں بہناں ذرا تصور کرن کہ سکی بہن نہیں، آدھی مینوں لے چلو انہاں دے بوئے تے، 1 روپیہ نہیں دینا پے گا، سارے بندے آزاد کراواں گی، تے کیڑا مان ہے، ساڈیاں سکیاں نو کتنا مان ہے۔ آج تک میں بڑے بڑے کیس ویکھے، تسی بھی ماشاءاللہ پڑھے لکھے لوگ، ظہیر عباس صاحب تشریف فرمانے، دیگر تسی احباب، اگر ویکھیا جائے سویرے کچہری دے بوئے تے کھلو جا، جتنے کیس نے پراپرٹی دے، کوئی برا دے مخالف، پیو پتر دے مخالف، پتر پیو دے مخالف، میرا خیال ہے مینوں نہیں لگدا کیونکہ کوئی بہن کسی ویر دے تے کیس کیتا ہو، کوئی سوچ ایک ہوے شاید بہنا کدی، اور بلکہ باپ دنیا چھوڑ جاننا تے برا دن بہنا کو اپنے حق وچ لکھا دے، بہن کو کچھ بھی نہ ہوے وت بھی آدی میں ویر نو لکھ دینی۔ ماں باپ تو بعد سچا پیار کرنے والا جڑا رشتہ ہے نا، ایک بہن دا رشتہ ہے، دوجا بیٹی دا رشتہ ہے، جڑا سچا پیار کرنے والا رشتہ ہے۔ میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام مدینے چ نے، شیمہ آکھیا مینوں لے چلو،
میں جانی ہوں میں سفارش کرنا. حضرت شیمہ آ گئی ہیں, دربار نبوت لگا ہوا ہے. ہوں جس وقت اندر جان لگی صحابہ پہرا دے رہے, انہوں نے کہا بی بی کون ہے, تعارف کروا. دسیا میں تواڈے نبی دی بہن. تلواراں چک گئی, سر چک گئے, اجازت دے دیتی اندر جاؤ. حضور بیٹھے. حضرت شیمہ سوچیا بھی میں ہوں جا کے تعارف کیویں کراواں کہ میں کون ہاں. اتنی مدت بعد ملاقات ہو رہی, یعنی 40 سال دی عمر وچ اعلان نبوت ہویا. تے پھر اس تو بعد تقریباً 8 ہجری چ مکہ فتح ہویا. 21 سال بعد ملاقات ہوئی, یعنی 21 سال تے دور نبوت نو گزر گئے. اس تو بھی پہلے کئی سال گزر گئے. 2 سال تک حضور علیہ السلام انہاں دے گھر رہے. 38 نو نال شامل کر لیا. اتنے عرصے بعد ملاقات. شیمہ سوچیا بھی میں کیویں تعارف کراواں. انہاں سوچیا چلو جیڑی لوری دیندی سی نا نکیا ہوندے, وہ لوری سنانی ہے, شاید مینوں پہچان جان. جناب حضرت شیمہ اندر داخل ہوئیاں. میرے نبی کریم تشریف فرما, صحابہ دا مجمع بھی لگا. جناب شیمہ لوری شروع کیتی. یا ربنا ابقی لنا محمدا حتی اراہو یافیا و امردا ثم اراہو سیدا و مسودا. جدو اے لوری پڑی میرے آقا کھڑے ہو گئے. سرکار نے فرمایا اے آن والی ہے, کدرے تو شیمہ تے نہیں ہے. اس بی بی نے آکھیا ہاں میں شیمہ ہوں, میں حلیمہ کی بیٹی ہاں. آقا کریم نے فرمایا او میرے غلاموں میری بہن آ گئی. اے میری بہن جے ادے میرے تے بڑے احسان, اس بچپن وچ مینوں پالیا. آقا کریم پھر چادر اتاری فرش تے بچھا دیتی. حضرت شیمہ نو لے کے چادر تے بیٹھ گئے. میرے آقا کریم علیہ السلام نے فرمایا میری بہن کیویں آئی. ایک گل کرن تو پہلے سرکار فرمایا ذرا کوئی بچپن دی گل سنا, ذرا بچپن دی کوئی گل سنا. عرض کیتی سونیا مینوں او ویلا نہیں بھولدا جدوں اثر دا وقت ہوندا سی تے ماواں گھراں دے کم کرن واسطے نکیاں بچیاں نو وڈیاں بہناں دے سپرد کرنا. جاؤ انہاں نو باہر جا کے کھلاؤ, جا کے کھلی آب و ہوا وچ لے جاؤ. ساریاں بچیاں اپنے اپنے ویراں نو لے کے جس جگہ جمع ہوندیاں سن, سونیا میں توانوں چاہ کے جدو اتھے پہنچ دی سا تے ساریاں کڑیاں کوئی آکھے میرے ویر دی اکھ ویکھ, کوئی آکھے میرے ویر دا رنگ ویکھ, کوئی آکھے میرے ویر دے وال ویکھ. سونیا جدو میں توانوں نہیں جاندی سا میں آکھتی سا نہیں اپنے ویراں دیاں صفتاں کرن والیو ذرا میرے ویر وال ویکھو. جیڑا ویکھدا سی او آکھن تے مجبور ہوندا سی کہ اس صورت نو میں جانا تھا جانان کے جانے جہانا تھا سچ آکھا تیرا بدی میں شانہ تھا جس شان تو شانہ سب بڑیا. مل کے آنکھوں جس شان تو شانہ سبحان اللہ ما اجمل کا صبح. 4-5 واری آکھو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا. کتھے میرے علی کتھے میرے علی کتھے کتھے
تیبہ والمومایا تیبہ والمومایا ایک سونا تو لگنے دوجا پھر بھی تو مایا ایک سونا تو لگنے دوجا پھر بھی اور دوجا پھر بھی تو مایا تے کوئی پانی روڑ دیتا کوئی پانی روڑ دیتا ایک تیرے ویکھن تے رب قبلہ موڑ دیتا ایک تیرے ویکھن تے رب قبلہ موڑ دیتا میں کیا بھئی تو انہوں پہلے میں تھوڑا جیا سستی تے نہیں تھی جڑی شروع والی گلاں کیا بات ہن تواڈے واسطے سپیشل میں کس دیہڑے تاریخ دیاں گا جڑی تسی حکم کرو گے وہی تقریر کراں گے آکھو تسی سارے ذرا رل کے سبحان اللہ عربی سلطان آیا عربی سلطان آیا اچھیاں نیویاں دے سونا فرق مٹانا آیا اچھیاں نیویاں دے سونا فرق مٹانا آیا کوئی مثل نہیں ڈھولن دی کوئی مثل نہیں ڈھولن دی چپ کر مہر علی ایتھے جا نہیں بولن دی ایتھے جا نہیں جتے حضور آ جان جتے سرکار ہون اتھے کو اور سونا لگدا حضرت حسان بن ثابت نے آکھیا توڑے جے سونا میری آنکھ ویکھی کیویں ویکھے توڑے جے پتر کسی ماں جمے ہی نہیں جس بھی ویکھیا حضرت عبداللہ بن سلام یہودیاں دے عالم یہودیاں آکھیا بھئی ایڈیاں کتاباں پڑھیاں جے ایڈے وڈے عالم ہو پہلیاں کتاباں دا سارا علم توڑے کول ہے تے اے جنے دعوی نبوت کیتا انہاں نال گل کیوں نہیں کردے اس آکھیا چلو تو ہونے لگے جانے علم تے مان بھی سی ناز بھی سی یہودیاں نو تے بڑا فخر تے غرور سی چلو او جو عبداللہ بن سلام اٹھیا کہ سارا قبیلہ نال ادھوں نہ کہ لے بھئی آج تے بڑی گل بن گئی ہے ساڈا بڑا مولوی جا رہا ہے آج مناظرہ ہوئے گا آج ہنج ہو جائے گا فلاں ہو جائے گا او جتھو جتھو لگے یہودی نال رل دے جان اگو دربار نبوت آیا سرکار تشریف فرما تاجدار ختم نبوت جلوہ گر جدو عبداللہ بن سلام سامنے آیا میرے آقا کریم بیٹھے ویکھ دیاں نال سکتہ تاری ہو گیا پہلی نظرے لٹ لیا ماہی تیرے آہار شنگارا قاتل نین تے کنڈل زلفاں پیاں دوروں مارن مارا کسے نو کول نہیں پھڑکن دیتا تیرے حسن دے پہرے دارا ایک ہی گلا تو نہیں آزم اتھے ہو گئے قتل ہزارہ یوں ہی ویکھیا نا سکتہ داری ہو گیا آیا سی مناظرہ کرنا حضور فرمایا کیویں آئے آکے کلمہ پڑھنا آکھن لگا جی کلمہ پڑھنا آیا فرمایا پھر دیر کیوں لانا ہے کوئی غافلہ غفلت چھوڑے ہاں ہن باغ اللہ وال موڑے ہاں کوئی
کوئی قبر دا تحفہ جوڑے ہاں پڑھو لا الہ الا اللہ حق لا حق لا الہ الا اللہ کالی قبر اندھیری غاروں سی نہ کوئی خیش قبیلہ یاروں سی پڑھو کلمہ تے بیڑا پاروں سی پڑھو لا الا اللہ حق لا حق لا الہ مولا چنگا جیا اساڈا نصیب کری سب واسطے میں دعا کر رہا ہوں سارے اس دعا وچ شامل ہو جاؤ مولا چنگا جیا اساڈا نصیب کری ساڈا راکھا اپنا حبیب کری جدو مریے کلمہ نصیب کری پڑھو لا الہ حق لا الہ الا اللہ حق لا میرے آقا کریم دے غلاموں آقا کریم جناب جناب تاجدار ختم نبوت تشریف فرمات حضرت شیمہ چادر تے بیٹھیا میں نو بزرگ حکم فرما رہے او لوری دے الفاظ دوبارہ پڑھو ہن میں نال ترجمہ بھی کر دیاں گا کیونکہ پتہ لگا کوئی ذوق والا بھی ہے یا ربنا ابقی لنا محمدا اے میرے رب میرے ویر محمد نو سلامت رکھ حتی اراہو یافیم و امردا میں اپنے ویر نو قبرو جوان ویکھا ثم اراہو سیدا و مسودا اے پاک پروردگار میں اپنے ویر نو علاقے دا سردار ویکھا اے لوری وچ دعاواں منگیاں سن میرے آقا اس لوری دین والی شیمہ نو سامنے بٹھا لیا فرمایا میری بہن ہن دس کیویں آئی قبیلے دے سردار نال وڈے وڈے بزرگ نال بلا بندا کی ہے کہ 6000 بندہ کہہ دیے کیویں مفت وچ چھڑائے گی ہنے پتہ چلدا شیمہ سامنے بیٹھی آقا فرمایا کیویں آئی ہے آکھن لگی سونیا 6000 بندہ قید کیتے فرمایا ہاں کیتا او کیویں چھڈنا فرمایا مال لواں گا تاں چھڈاں گا عرض کیتی جے میں آکھاں تے فرمایا تیری کی صلاح تے تیرا انہاں نال کی تعلق آکھن لگیاں میں انہاں دی نوآں اے میرا سسرالی قبیلہ آقا فرمایا چل دس انہاں نال کی کراں آکھن لگیاں 1 روپیہ بھی نہیں دینا بندے بھی سارے لے کے جانے نے اگوں اے نہیں فرمایا اے گل تے بڑی اوکھی ہے میں انج نہیں چھڑنا نا نا بلکہ آقا فرمایا اے میری بہن ایڈا نکا جیا کم تے آپ آئی ہے ایڈا سفر کرن دی ضرورت نہیں سی تو کتنی اوکھی ہوئی ہوویں گی اتھے کوئی بندہ گھل دیندی او تیرا نام لے دیندا میں سارے دے سارے بندے تیرے گھر ٹور چھڑوا آقا فرمایا صرف پیغام بھیج دی تیرا نام لیندا میں سارے بندے تیرے بوئے تے لے کے آپ آ جاندا آقا
فرمایا کھول دیو ہتھ کڑیاں چھڑ دیو انہاں ساریاں نو غلامان مصطفیٰ کھلو کے ویکھ رہے نبی پاک نے فرمایا میں مال لہندا لیکن بھین آ گئی ہے جدو بھینا بوئے تے آ جان ویر بھینا دی گل نہیں موڑ دے اس واسطے آقا کریم فرمایا ادھے میرے تے بڑے احسان نے لہذا آج تک میری بھین میرے کولوں کچھ نہیں منگیا آج میں اپنی بھین دے آکھن تے اے سارے بندے آزاد پیا کردہ فرمایا بکریاں لے آؤ بکریاں دا ریوڑ آ گیا اٹھان دی قطار لاؤ اٹھان دی قطار آ گئی فرمایا انہ دی کنڈ تے مال لدو مال لدیا آقا لو بکریاں بھی تیار اٹھ مال سمیت تیار انہ دا کی کرنا فرمایا بہنا ویران دے بوئے آن ویر انج خالی نہیں ٹور دے اے میں اپنی بہن نو اپنی طرفوں تحفہ دیاں گا اوے سینتی چک والے او 6000 بندے مار مرا کے مننے نہیں ویر دا کردار بہن دے نال ویکھیا سارے اتھے ہی کھلو گئے سردارہ کیا اگاں ٹرو اوے تسی آزاد ہو گئے ہو انہاں کیا اسی آزاد پہلے نہیں سا اسی آزاد تے پہلے سا ہن اسی قید ہوئے ہاں اوے کیے جاز نظر وچ تیری جڑا آوے او وک جاوے پیشانی تے چمک نورانی وچ نینا کجل سہاوے خلق تیری نے مولی دنیا تے کوئی ورلا جان بچاوے آزم ایڈا سونا ساکی سانو جگتے نظر نہ آوے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری وہ 6000 بندہ ہوتی کھلو گے عورتاں بھی مرد سرداراں کیا ہوئے آزاد ہو گئے انہاں کہ اسی قید ہی ہونا ہے پہلے آزاد سا کی بنیا آکے بس اے مترئی بہن نالے کردار ہے تے سکیاں نالے نہ دے کیسے ہونگے اسا ان سارے جانا تائیں جے محمد دا کلمہ پڑھنا او 6000 بندہ حضور دا غلام بنے سارے نے حضور دے اسلام دا کلمہ پڑھ لیا میں تو انہیں چھوٹی جی گل سنا میں نے ایک بندے نے سنائی ضلع بیاڑی دی گل ایک بزرگ فوت ہوئے جی لیکن بعد ساتھ بزرگ سن 100 تو زیادہ مربع دے مالک ہوں تو ذمہ دار زیادہ سمجھ دو کسی دا ایک مربع ہوئے تے کیڑا بڑا ذمہ دار ہوندہ تے جی دے 100 مربع سے زرخیز رقبہ 4 پتر تے ایک بیٹی بزرگاں دی ایک بیٹی 4 پتر سارے جتنے مربع سن سارے پتراں نو لکھ دیتے 4 زندگی چ بابے ہونا لکھ دیتے تے دی نو ایک قلہ بھی نہیں دیتا آج ساڑھے معاشرے وچ لوگ دھیاں نو اس تو نہیں دیندے وچ جمائی سکھی نہ ہوئے اے نہیں پتا کہ جمائی سکھی ہویا تے میرے جگر دا ٹکڑا سکھی ہوئے گا لوگوں نو احساس ہی نہیں ساڑھے معاشرے وچ پتہ نہیں کس اے چٹکلا چھڑیا کہ دھیاں پرایا مال ہے اگر اے پرائی ہوندی تو اڈی وراثتی شریعت دا حق نہ مقرر کر اینو شریعت میں ایسے علاقے دیکھے جے بزرگوں لوگ اگر دھی دا حق کوئی منگے تو لوگ عیب سمجھتے ہیں فلانی دھی نے حق مانگ لیا جی او بھائی انہوں شریعت حکم دے رہی یوسیکم اللہ للذکر مثل حظ الانثیین قرآن آکھ رہے ہیں ہاں یوسیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین استادہ دے بیٹھن دا ہے تے مزہ ہے نا یعنی کہ اے رکوع بھی بڑا اوکھا جو تو پڑھ دے سو تو بھی نہیں سی اے دے متشابہ ہی بڑے تو گل اے کہ پتر دے مقابلے وچ ادھا حصہ بیٹی دا یہ شریعت آ رہی قرآن آ رہے کہ دھی مانگ لے تے پیو ناراض ہو جائے یہ کیڑی گل ہے ہن بابے ایسا توجہ نال سننا گل میری تانوں پتہ نہیں میری پوری تقریر بھول جائے گی شاید یہ گل تانوں کدی بھی نہ بھولے گی کہ بابے نے 100 تو اتے مربع 4 پتراں نو لکھ کے دے دیتا دھی نو ایک قلہ بھی نہیں دیتا ایک مکان ہودا جدے چ رہندی سی شادی شدہ سی تھوڑا جا زیور بابا فوت ہو گیا جدو بابا فوت ہویا جنازہ اٹھیا جنازہ گاہ جنازہ آیا بڑا رش جنازے
تے پتراں بڑے چوڑے ہو کے اعلان کیتا جو ابا جی دا لین دینے اسی ذمہ دار ہاں. پہلی صف وچ ایک بندہ کھڑا سی, اس آکھیا کڈو 50 لاکھ تواڈے ابے میرا دینا. ہن چاروں ایک دوجے ال اشارے کرن, تو بھائی جی تسی بھائی, وہ ایک دوجے نوں آکھن کہہ دینا. انہاں آکھیا جی بابا جی جنازہ پڑھو پھر کر لینے. انہاں آکھیا نہ ہن جنازہ تاں ہو سی پہلے میرے نال مکاؤ, تواڈے چاراں دینا ہے یا چاراں چوں کسی ایک دینا. ایتھے کو بندہ ضامن دے دیو, ضامن بنن نوں تیار کوئی نہیں. ہن اوتھے رولا پی گیا. کسی وچوں آ کے بابا جی جنازہ پڑھ کے گل کر لیے, بابے آکھا تو ضامن بن جا میں جنازہ پڑھن دینا. اس آکھیا نہیں جی میں تے ضامن نہ بندا, جڑے اپنے پیو دے نہیں بن رہے میں کتے بنا انہاں. ہن اوتھے رولا پی گیا. رولا پین تو بعد جدو گل چلدی چلدی گھر پہنچی نا تے پھوڑی تے بیٹھی وہ ایکو دھی بابے دی جنوں کچھ نہیں سی دے گیا. اس برقع پایا جنازہ گاہ دے بوئے تے آ کے رو کے آدیو بابا کتھے جس میرے ابے کو پیسے لینے. بابا آ گیا, اس آکھیا جی میں لینے. اس آکھیا میرا ایک مکان ہے میں ویچ دیا, جڑا زیور ہے میرے کو ویچ دے سا, رکھی سکی تے گزارا کر لے سا, تیرے پیو دا جنازہ ہو جائے. ایک گل سن کے پورا مجمع رو پیا, بابا بھی رو پیا. اس بچی دے سر تے ہاتھ رکھیا, اس آکھیا میں تیرے ابے کو 50 لاکھ لینا نہیں سی, میں دینا سی. میں وارث لب رہا سی. یہ وارث نے جڑے مربے لے کے پیو دا قرضہ نہیں لا سکتے. وارث تے تو ہے جنوں کچھ نہیں دے کے. اس واسطے یاد رکھنا مر کے قیامت والے دن اسا جواب ضرور دینا. ایک بادشاہ مر گیا, مرن تو بعد کسی نے پوچھا کہ سنا کیسی کیفیت. اس کہ عمل تے بڑے چنگے سن, ایک گل دی وجہ تو نپیا گیا. کیڑی گل تو؟ اس کہ گواڈی کوئی سوئی لئی سی تے واپس نہیں سی کی, تے جس گواڈی دا حق نہیں دیتا ایک سوئی دی صورت وچ او جنت بھی جان تو روک دیتا گیا. تے جڑے کئیاں دے حق مار کے ٹر گیا, او دے بارے دسو کی خیال ہے؟ جڑے اصلی حقدار نے مرن تو بعد ساڈے, میں اگر میں کوئی پراپرٹی یا کوئی شے بنا رہا میری تے نہیں نا, میری اولاد دی ہے نا. تے جے پتراں نوں دینی ہے تے دیاں نوں کیوں نہیں دینی؟ میں انہاں بھراواں نوں بھی آکھاں گا ماں پیو تو بعد بہناں نوں نہ آکھیا کرو ساڈے حق وچ لکھ دے, او دا حق کیوں نوں دیو؟ بالکل کسی قسم دا پریشر نہ پاؤ, شریعت دا حکم ہے, شریعت نے حکم دیتا ہے اس بارے. تو اس واسطے اے جتنے رشتے نے انہاں نوں پہچانو, رشتیاں دی قدر کرو. بھائی دا رشتہ, بہن دا رشتہ, بیٹی دا رشتہ. اج دے گھر دھی جم جائے آدھے ہو یار اللہ دھی دے دیتی, دوجی جم جائے پریشان ہو گئے, تیجی پیدا ہو جائے تو رون لگ پنا. میرے نبی علیہ السلام نے فرمایا جنہوں رب دھیاں دیتیاں وہ باپ خوش ہو کے کفالت کرے. حضور ہیں 2 انگلاں جوڑ کے آکھیا جس باپ نو رب دھیاں دیتیاں کفالت کر کے انہاں دے فرض ادا کرے. حضور فرمایا جویں 2 انگلاں جوڑیاں انج او بندہ میرے نال جوڑ کے جنت داخل ہوئے گا. نبی علیہ السلام دا فرمان, وہ جنت داخل ہوئے گا میرے نال جوڑ کے جس دھیاں دی کفالت کر کے انہاں دے فرض ادا کیے. اور بیٹی بخشش دا سبب ہے, باپ واسطے رحمت قرار دیتی گئی. خوش قسمت نے جنہاں دے گھر دیاں, خوش قسمت ہیں جنہاں دیاں بہناں. اگر باپ دنیا تو چلا جائے بہن نو کوئی لالچ نہیں, بھرا صرف اینا پوچھے باپ فوت ہو گیا کوئی گل نہیں, رب دی مرضی سی, میں تیرا بھرا ہاں, جن جو گا ہاں نہ کوئی حکم ہوئی تے میں دس چھڑی, بس اتنا بہن نو کہہ دو, اس منگنا پھر بھی تواڈے کو کچھ نہیں. حضرت عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ دا ایک شعر تے پھر رل کے سلام پڑھ دیں. حضرت میاں صاحب فرمان دیں کہ دھیاں لئی پردیس وے بابل پتراں لئی جاگیراں, دھیاں لئی پردیس وے بابل پتراں لئی جاگیراں, دکھ سکھ سہنا کچھ نہ کہنا دھیاں دیاں تقدیراں. اللہ تعالیٰ جنہوں نے بیٹیاں دیتیاں رب تعالیٰ انہوں نے سلامت رکھے اور باعث رحمت نے اللہ کریم رحمتاں دے سائے چ رکھے ہمیشہ. اللہ پاک اپنے پیارے حبیب علیہ السلام دے صدقے کدی دکھ نہ دے دھیاں دا, کسے نو کدی دکھ نہ دے. اصل یہ اعلان ہوتا ہے, اذان جیڑی اعلان ہے نماز دا, حکم تے یہی ہے اذان بھی مسجد تو باہر دیتی جائے, اور یقینی طور تے الگ ہی جگہ بنی ہوندی ہے.
تے جے ہن ہر مسجد تے لگے نے تے کوئی حرج نہیں تے اے اللہ اکبر اللہ دی صدا ہی بلند ہوندی ہے اللہ سب تو بڑا اودی کبریا کوشش مسجد واسطے تے منگیا جا سکتا ہے مسجد واسطے اپیل کیتی جا سکتی ہے بالکل کیتی جا سکتی ہے ہاں ظاہر ہے مسجد معاملات چلانے کیویں چلن گے بالکل لگے رہیں گے کوئی حرج نہیں ہے وچ بالکل کوئی رکاوٹ نہیں ہے مسجد نبی تے لگے بیت اللہ تے لگے بیت اللہ دے اندر لگے ہوئے اذاناں اندر ہو رہی ہیں یا نہیں سن رہے ہیں یا نہیں اس واسطے کوئی حرج نہیں ہے دے وچ تے باقی گل اے کہ اللہ دے گھر نال تعاون کریا کرو دین نال اس دور وچ دین نال محبت کرو یہ بہت ضرورت ہے تسی دین دے نال منسلک ہو پھر اپنی عزتاں ویکھنا 34 چاکی چ مدرسہ قائم ہویا ہے انہاں کوئی چندہ تے نہیں نہ منگیا انہاں آکھیا صرف اینا اعلان کر دیو سانو بچے دیو جڑے قرآن دے حافظ بنن دین دی تعلیم حاصل کرن اسانو کچھ نہیں چاہیدا انہاں بچے نو سی فی سبیل اللہ پڑھاون خوبصورت مدرسہ قائم کیتا اچھے اساتذہ اہتمام کیتا یقین کرو دنیا دی تعلیم دا میں مخالف نہیں میں آپ دنیاوی تعلیم بھی پڑھا میرے بچے بھی پڑھ رہے ہیں لیکن نال دین بھی پڑھ رہے ہیں میں خود دین پڑھیا جدو اسی دنیا دی تعلیم نو اہمیت دیندے ہیں ہزارہ روپے فیس بھردے ہیں تے دین دی تعلیم دی ویکھ لو مولوی فیس بھی نہیں لیندے آدھے بس بھیجو صحیح تے جدو تو دنیا دی تعلیم واسطے بچہ بھیجدا بس تا پیچھے ٹنگ کے تے جدو دین دی تعلیم واسطے بھیجدا قرآن نو سینے لاندا کنڈ پیچھے نہیں ٹنگدا اے بچے دا تینوں انداز ہی دسدا بس دنیا واسطے بھیجے گا تے اے تعلیم جڑی پیچھے رہ جانی تے جے دین واسطے گل سے ویکھ لے میں سینے نہ لائیا اے اگوں بھی کم آس اس واسطے دین نال محبت کرو دین نال پیار کرو تے نقطہ چینیاں اس معاملے چ ہر گل دین دے بارے چ نقطہ چینی بندہ جس وقت اپنا احتساب کر لینا اے صرف بٹن کھول کے کدی اندر ویکھ لیا کرے وہ کدی کسی تے تنقید نہیں کرے بس گل اتنی اللہ تعالیٰ تو سلامتیاں عطا فرمائے پھر دعا ہے جنہاں محفل دا اہتمام کیتا اللہ انہاں دے مال جان رزق عمر عمر کی برکتاں عطا فرمائے وآخر دعوایا ان الحمد سبادر مصطفیٰ تے جا کے کمی درود و سلام میرا نبی دے قدماں چ سر جھکا کے کبھی درود و سلام